ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله تعالى من عاد لي وليا فقد آذنته بالحرب أو كما قال النبي صلى الله عليه وسلم. درود شریف پڑھ لیں. اللهم صل على نبينا وعلى آله وصحبه أجمعين. ذی قدر ذی وقار علماء کرام، سامعین حضرات، میرے ذمہ منتظمین نے جرا موضوع لگایا ہے وہ یہ ہے کہ اللہ دے ولیاں دی تعلیم کیری ہوندی ہے. کوشش کروں گا قرآن و سنت دی روشنی دے اندر تمہارے سامنے اللہ دے ولیاں دی تعلیم پیش کی جائے. وما توفیقی الا باللہ. اللہ میں حق سچ آکھن دی توفیق نصیب فرمائے. ولی دا معنی ایک معنی ولی دا دوست،
اور جس وقت اساں اے ولی دا لفظ بول دے ہاں اس وقت ساری مراد اے ہوندی ہے کہ اے اللہ دا دوست ہے. لیکن ولایت واسطے ولی ہون واسطے جیری حد بندی اساں مقرر کر دیاں، جیرا کرائٹیریا اساں طے کر دیاں، وہ مختلف ہے. کچھ لوگ اے سمجھ دیں بھئی جیرا موٹے موٹے دانیاں والے تسبے پا لوے، ساوا جبہ پا لوے تے چنگا تگڑا جیا پگڑ بن لوے، وہ ولی ہوندے. کچھ لوگاں دے ہاں معیار اے ہے بھئی جیرا کپڑے لا لوے او ولی تے مجذوب ہوندا ہے. کچھ لوگاں دے ہاں کرائٹیریا اور حد بندی ولی دی ہے بھئی جس نوں چنگی مندی دا ہی پتہ نہ لگے، اپنی ذات دا ہی پتہ نہ لگے، جس نوں اساں آدھے ہاں پاگل تے کملا، او مجذوب تے ولی ہوندا ہے. بہرحال اے تے ہو گئی نا تواڈی اساڈی گل. احکم الحاکمین رب العالمین ذات اس نے ولیاں دی ایک حد بندی دسیے لوگاں نوں. تواڈا بھی ایمان ہونا ہے اور میرا بھی الحمدللہ ایمان ہے کہ جیری ولی دی تعریف اور ولی دے اوصاف اور صفتاں رب نے بیان کی دیاں یقیناً وہی صفتاں والا بندہ ولی ہو سی. ایسے ہی ہے کیوں؟ تواڈا علم میرا علم اج دے لوگاں دا علم ناقص اور کمزور ہے، لیکن کامل علم والا کون ہے؟ بولو بولو ذرا. حضرت صاحب تو فرما رہے ہیں بھئی تھوڑا بولو. ایسے ہی ہے نا؟ رب العالمین دا علم جی میں کامل ہے، او دا فیصلہ بھی کامل ہے، او دی ذات بھی کامل ہے. اس جس چیز نوں جیری تعریف اور جیری صفت جیری ذات نہ لائیے او صفت بھی او دے اندر ہے تے او بندہ ولی بھی تاں کامل ہے. اور اللہ دے قرآن کو تو پوچھ دے ہاں بے ولی کون ہوتا ہے. بعض بندے بیچارے موحدین نو اے بلیم کر دینے، الزام لگا دیں کہ معاذ اللہ اے ولیاں دے دشمن ہیں. سندر ہوں دے ہوئے گا بھئی اے ولیاں دے گستاخ ہیں، ولیاں دے دشمن ہیں. حالانکہ میں خطبے دے اندر ایک حدیث دا ٹکڑا پڑھے ہے اور اے عام حدیث بھی نہیں، حدیث قدسی ہے. تے حدیث قدسی ہو ہوندی ہے جیڑی اللہ اپنے نبی نو دسے. تے کہ فرمایا میرے رب نے میرے نبی نو تے سارے نبی نے پھر امت نو دسی ہو گل. کیری گل؟ من عاد لی ولیجن، جیڑا بندہ اللہ دے ولی نال دشمنی رکھدا ہے، جیڑا بندہ اللہ دے ولی دی مخالفت کردا ہے، جیڑا اللہ دے ولی دی دشمنی کردا ہے، فقد آزمتہ بالحرب، فرمایا او میرے نال جنگ کردا ہے، میں اس نال جنگ کرنی. کیوں؟ کہ اے میرا کوئی سجن تے میرا کوئی دوست تے میرا کوئی بیلی جے کوئی بندہ اس نال غیر رکھے تو مینوں غیرت آندی ہے کہ میں اس نال کینے بولا جو میرے سجن دا دشمن ہے. تے اللہ تا صرف غیرت والا نہیں، اللہ تا غیرت پیدا کرنا والا ہے. ایسے ہی ہے نا؟ اللہ تا غیرت نو پیدا کرنا والا ہے. فرمایا سنو جیرا میرا ولی ہوئے تے او دے نال کوئی دشمنی رکھے، سن لو میرے بندو خبردار،
او بندہ بھی وقت اللہ دی پکڑ تو بچ نہیں سکتا۔ ایک گل بھی سمجھ آ گئی بھئی اللہ بھی ولی دے نال تعلق بناون دا حکم دیندا ہے، رسول اللہ بھی حکم دین تے اساں بھی الحمدللہ اللہ دے ولیاں نو مندیاں، قدر و منزلت انہاں دا احترام ہی کر دیاں، سارے کر دیاں۔ لیکن گل یہ ہے بھئی او موٹے موٹے منکیاں والے ولی کچھ چ ککڑ ہوئے تے داڑھی من کے نالی تے نماز دا پتہ ہی نہ ہوئے، پاکی پلیدی دا پتہ ہی نہ ہوئے، او ولی ہوندے یا کوئی ہور ولی ہوندا ہے؟ ویسے آپس سے بیٹھے ہیں، میری آپ کی پہلی ملاقات ہے، ویسے میں آسانی سے گفتگو اردو میں کر سکتا ہوں، لیکن آپ کے ماحول کے مطابق اس طرح کی انشاءاللہ بات کر رہا ہوں، توجہ کرو میری بات۔ میں کہنوں دوست بناون لگدا او دے اوصاف دیدا، یار ایدا اخلاق ہی چنگا ہوئے، ایدے کول پیسہ بھی ٹھیک ہوئے، مزاج ہی بندے دا ٹھیک ہوئے تے شکل و صورت بھی ٹھیک ہوئے۔ میں یا تسا اپنا دوست بناون واسطے اس دیاں کوالٹیاں تے اس دے اوصاف دیکھ کے دوستی کر دیاں تے نعوذ باللہ اللہ علیہ پاسے ایڈا انہ کھاتا ہے بجیرہ کپڑے چل آئے وہ اللہ کا شناہ تے دوست بن گیا۔ یہ غلط ہے نا گا؟ بس اے ذہن میں رکھو کہ ولی وہ ہوندہ ہے جس نو اللہ ولی آکے۔ تے بعد ولیاں دی تعلیمی ذکر کردہ کتنا ٹائم ہے میرے پاس؟ ہیں؟ 1 گھنٹہ ایک؟ چلو ٹھیک ہے۔ اللہ نے قرآن کے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ، ولی دی جمع اولیاء۔ سورت نام سورت یونس آیت نمبر 62 63 62 63۔ اللہ خبردارو لوگو اللہ دا ولی کون ہے؟ ان اولیاء اللہ، بے شکو لوگو اللہ دا ولی کون ہے؟ لا خوف علیہم ولا هم يحزنون۔ ولی دی پہلی نشانی ہے کائنات دے کسے بندے دا ڈر تے دل وچ نہیں ہوندا، لا یخافون لومۃ لائم، لوگا دی رعایت نہیں کردا، جدہ بھی وہ گل کرندہ اللہ تے اللہ دے نبی دی گل کرندہ، اے نہیں خوف ہوندہ جو میرے ٹکر بندو سی دانے بندو رسن، نہیں نہیں انہوں کہندہ بھی خوف نہیں ہوندہ، اور دل دی گہرائیاں دے اندر خوف ہوندہ تا صرف کہندہ الذی زادہ ولا هم يحزنون، اور لوگوں سالو انہوں کوئی غم ہی نہیں ہوندہ۔ کیری گلدہ مثلا غم حوصلو نہیں ہوندہ، یار میں دین دی گل کرنی ہے تے متا کوئی ناراض ہو پوے، تے متا کوئی میرا ساتھ چھوڑ دے، تے میں تو پچھتاں دا راوے کوئی نہ سارے دا سارا کھٹا تے علاقہ، ساری دی ساری ڈھوک دے علاقے والے او دا ساتھ چھوڑ دے من وطنی انہوں کوئی پرواہ نہیں ہوندی۔ کیوں؟ اس راستے کے او دے دل دے خوفی اللہ دا، او دے دل دے اندر امید تے یقین بھی اللہ تے ہوندی ہے کہ اور تے امید نہیں ہوندی۔ او لوگاں دے جیبے عمل نہیں دیتا، متا کوئی یاری آر دے وے تے متا کوئی جنراتا آر دے وے، متا کوئی روٹے تے متا کوئی ٹکر تے
سبیلہ تے مدہ کوئی لنگر دے کھانے آن دے اور وہ ولی نہیں ہوندہ ولی او ہوندہ جدے دل دے اندر اللہ دا خوف ہوندہ تے اللہ دی ذات دے امید ہوندی نعرہ تکبیر جمعیت اشاعت التوحید و سنت اور اس تو بعد اللہ نے کہ فرمایا او کائنات والا سنا اللہ دا خوف ہوندے دل دے اندر ہوندے امیدہ بھی اللہ دے ہوندی اگلی گل الذین آمنوا سے سب تو بڑی گل ہے او دا عقیدہ تے ایمان قرآن والا ہوندے اے نہیں بھئی خود بھی قبران تے جھکا پیا ہوئے اپنے مریدہ مو بھی قبران تے ودا جھکیندہ ہوئے خود بھی لنگر تے ٹوٹیاں تے ٹکر تے پیسیاں تے پیچھے سر دی دیا ہوئے اپنے مریدہ نو بھی اسی گلدہ آدھی بنا دے وے نہیں او دل دے اندر ایمان ہوندے قرآن دے مطابق او دا عقیدہ قرآن دے مطابق ہوندے او کسی اور تو امیدہ بھی نہیں لیندہ تے خوف ہی کہیں تو نہیں کردہ الذین آمنوا او ایمان والا ہوندے وکانوا یتقون او دے دل دے اندر اللہ دا ڈر ہوندے کوئی گناہ دا کم بھی نہیں کردہ چاہے کوئی تنہائی دے اندر ہوئے چاہے مجمع دے اندر بیٹھا ہوئے وہ ہمیشہ اللہ تو ڈردہ رہندہ تے گناہ تو بچن والا ہوندہ یہ ان چار نشانیاں بیان تھیں ولی دیاں سمجھنا ذرا خوف ہی کہندہ نہیں امید ہی کہ ملک پٹھان چودھری خان وڈا نکا کہتے نہیں اور ایمان بھی قرآن و سنت دے مطابق اور چوتھی گل تقوی تے اللہ دا خوف یعنی گناہوں تو بچن دا مادہ او بھی او دے اندر کٹ کے بھریا ہوندہ ہے یہ دے اندر ایک کمال ہو بنو اللہ دا ولی ہے اور ایو یا ولی اللہ دی قسم ہے او دی جتیاں دے نال لگن والی مٹی اساری اکھیاں دا سرما مارے سی اساں ایو جے ولیاں دے تابعدار تے غلام لیکن او جے نہیں تیرے پہلے دسن کو ٹھیک ہے اچھا آپس میں بیٹھے کڑیاں گلنا تو نہیں تھینی پہیاں ہاں ٹھیک ہے جزاک اللہ اللہ فرمائے لوگو الذین آمنوا وکانوا یتقون یہ رئیو جے چار کمالا والا بندہ ہوئے او چار کمالا والا ولی ہوندے میرا تے سن لو ایو جے بندے باستے میں اعلان پیا کردہ لہم البشرا فی الحیات الدنیا وفی الاخرہ ایو جے بندے نو میں اللہ خوشخبری پیا سنینا او میرا ولیہ پریشان نہیں ہونا سارے تینوں چھوڑ بنیان مت بھی پریشان نہیں ہوگا کھانا پینا بھی چیزاں مک بنیان مت بھی پریشان نہیں ہوگا فی الحیات الدنیا دنیا دے اندر بھی میں آپ تیرا بیلی بن جاواں گا تے جس وقت تو فوت ہو دے گا میرے کو آوے گا میں اعلان کراں گا ادخل الجنہ سدھا جنت دے چلا جا اللہ جی توجہ کریں جی ٹائم ذرا شارٹ ہے نعروں سے پرہیز کریں کیونکہ مولانا عطا اللہ بنجالی صاحب تشریف فرما ہے بیٹھے ہوئے ہیں میں تاکہ بات پوری کر لوں فرمایا لوگو اللہ دا ولی او ہوندہ ہے جے دا دنیا دے اللہ ساتھی ہوئے تے جے دا آخرت دے اندر بھی کامیابی دا اللہ پاک اعلان کر دے وے توجہ نال گل سن ذرا میں تینوں ایک اور حافظ ابن کثیر رحمت اللہ تعالی علیہ انہوں نے اللہ دے ولی دی کیری تعریف کی تھی بہت بڑے مفسر گزرے نے بہت بڑے مورخ گزرے نے حافظ ابن کثیر رحمہ اللہ انہوں نے کہ فرمایا من کانا
تقیّن کان للہ ولیہ، جیرے دے دل دے اندر جتنا زیادہ ڈر ہوئے او اللہ دا اتنا زیادہ ولی ہوندے، تے جیرے دے دل دے اندر اللہ دا ڈر ہوئے سن لو وقت دنیا تو امیدہ نہیں رکھدا ہوندا، وقت دنیا والا دی او پرواہ نہیں کردا ہوندا، او دے دل دے اندر اللہ پاک دے قرآن دی لج رکھی ہوندی ہے، او محمد دی سنت دی لج رکھدا ہے، او صحابہ دی قربانیاں دی لج رکھدا ہے، اور کسے دی پرواہ کوئی نہیں کردا۔ اس واسطے یاد رکھو ولی او ہوندا جس دے دل دے اندر اللہ دا خوف ہوئے، ٹھیک ہے، اللہ دا خوف ہوئے۔ اللہ اور اگلی گل سنو، اے ہونا سانو مختصر ٹائم دے اندر اتنی گل واضح ہو گئی بھائی جیرا اساں حد بندی تے کرائٹیریا بنایا نا بھائی اے ولی ہوندا ہے تے اے ولی ہوندا ہے اے ولی ہوندا ہے، او نہیں ہوندے، ولی او ہوندا ہے جس نو اللہ پاک قرآن دے اندر ذکر کیتا ہے۔ اے گل سمجھ آ گئی؟ اساں ایو جے ولیوں دے غلام ہاں کہ کوئی نہ، سارے غلام ہاں۔ اور اگلی گل سنو، جیڑا اللہ دا ولی ہوندا ہے او دی تعلیم کیا ہوندی ہے، او سکھویندا کیا ہے؟ بھئی یارویں دیتی رکھو تے نظرانے دیتی رکھو نا، اللہ دے ولی دی تعلیم کے لیے ہوندی ہے۔ توجہ نال کر سننا، میں تینوں قرآن دے وچوں ایک ولی دی نشانی ذکر کراں، اور اللہ دی قسم ہے حضرت سلطان بہو رحمہ اللہ دے ولی، حضرت علی حجویری بھی ولی، شیخ عبد القادر جیلانی بھی ولی، یا اور جتنے بھی بزرگ مشائخ گزر گئے اللہ دے نیک بندے او ولی، لیکن انہاں نو تو ولی دے میں ولی دا معاشرے دے لوگ ولی دے، لیکن اللہ دی قسم ہے لوگو ساڈے کول کوئی یقینی طور تے سرٹیفکیٹ کوئی نہیں کہ واقعی اللہ دے ولی، اسا اچھا گمان رکھ دیا یار بڑے نیک ہستیاں تے بڑے نیک بندے ہیں اللہ دے ولی، لیکن وقتی 100% گل ساڈی نہیں ہو سکتی۔ کمال جنوں اللہ پاک ولی آکھے، اللہ فرما لوگو میری گل 100% ہوندی ہے، اس نو میں چا ولی آکھا او دی ولایت تے شک نہیں ہو سکتا۔ او لوگو کیڑا ولی ہے جس نو اللہ ولی کر کے آکھ رہے ہیں کہ اللہ دی کرامت تے شان تے عظمت پہ بیان کر دے۔ بڑی ماں مشہور دی گل ہے، توجہ نال سننا، اللہ پاک نے کہ فرمایا من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين۔ تو انہوں سمجھ لگ گئی اسے کیری صورت پڑھی ہے؟ یاسین صورت ہی، تھوڑی آواز وصل دے رہا ہے، تھوڑی وصل کم کرو۔ اللہ جی سورت یاسین آیت نمبر 20، اللہ دے سچے ولی دی شان بھی سن تے بعد اللہ دے سچے ولی دی تعلیم بھی سن، تینوں پتہ لگے ولی اور نہیں ہوندا جیڑا اپنے پیٹ تے ہاتھ مارے تے ٹکر والے پاسے لوگاں نوں لائے، ولی اور ہوندا جیڑا اونج تعلیم دے جن نے اس سچے ولی تعلیم دیتی ہے۔ اللہ توجہ، وجا من اقصر مدینہ، ایک بستی انطاکیہ دی بستی ہے، اور دے اندر اللہ پاک نے نبی بھیجے، رسول بھیجے، 2 رسول بھیجے، تے قوم والا نے انہوں بڑا پریشان کیتا۔ اللہ نے بعد تیسرا رسول جب بھیجا فعززنا بثالث، تیسرا رسول بھی اللہ نے انہوں نہیں بھیجا۔ اللہ پاک نے فرمایا رسول نے تا اپنی نبوت رسالت والا پیغام قوم والا نو سنایا ہے، او تو پیغام سارے نو پتہ ہے کہ وہ پیغام ہے۔ توجہ میرے بل کرو یار، گفتگو میری سن رہے ہو، دیکھ ادھر رہے ہو، یہ تو مزہ نہیں آتا، توجہ میرے کرو۔ فرمایا لوگوں بندے آ جا رہے ہیں، کوئی مسئلہ نہیں، جو بھی آئے گا ادھر ہی آئے گا نا انشاءاللہ، توجہ کریں۔
اللہ فرمایا لوگو نبیاں دی تعلیم جڑی ہوندی ہے رسولاں دی تعلیم جڑی ہوندی ہے او تا سارے نبیاں دی جماعت سارے نبیاں دی لڑی اور سارے نبیاں دا ایک کوئی پیغام ہے او کہہ رہا ہے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ یہ سارے نبیوں دی دعوت کوئی الہ نہیں کوئی مشکل کشا نہیں کوئی بگڑیاں برامن والا نہیں کوئی دھیاں تے پتر دیون والا تے کوئی بندے انہوں بابا والا تے حساون والا اور کوئی نہیں الا اللہ یہ تو ہوئی نا سارے نبیوں دی دعوت لیکن میں تو انہوں ولیاں دی دعوت دسنی ہے نبی اپنی قوم انتاکیہ دی بستی والا نو دعوت دے رہے ہیں قوم والے انہوں جھڑلا دیتا فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِسَالِسٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تکذبون اگے اللہ دے نبی جس وقت انہوں نے آکھیا انہاں جو بلایا بستی دے ایک کنارے تے ایک درکھان آئی کون آئی درکھان کوئی بیٹھا ہوئے تا سن لوے اے تو آٹے بابے ان پیولا دا ہی نہیں دا درکھانا دا فرمایا درکھان آئی ایک بستی دے کنارے تے رامن والا بڑھائی تا لکڑی تا کم کرنا والا کارپینٹر انگلیش دے اندر انہوں دینے کارپینٹر دے درکھان آئی انہوں پتا چلے کہ نبیوں دی لوگ تکلیف دے رہے تھے نبیوں نو جھٹڑا رہے تھے نبیوں دا مذاق اڑا رہے ہیں اللہ پاک نے فرمایا وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ توجہ کر میں تینوں گل پیغام دیتی جاواں اللہ فرمایا اس بندے نو جس وقت پتا چلے ہے اس اپنا کام کاج چھوڑیا گھر بار چھوڑیا تے دور پیا اللہ کہ کیتا دور پیا اللہ اس دے دور دا ذکر کیوں کیتا ہی اللہ فرمایا میرا ساڈا ولی ہوئے تے ساڈا یار ہوئے تے نبیاں دا وفادار ہوئے وقت سن لو بندو اساں بھی بڑے وفادار اللہ فرمایا میں بھی تا بڑا وفاما والا وفا پیدا کرنا والا انجے ڈھک دی نہیں جیرا میرے واسطے دوڑے اس نو میں انجے راہ چھوڑ دیوا نہیں ہو سکتا اللہ وقت کیا کر دے اللہ فرمایا میرا سچا ولی میری خاطر دوڑے اور دے دوڑنوں میں قرآن بڑھا دیتا اے ہوندے نہیں ولی یہ دی عزت اللہ قرآن ایک پہ کر ویندہ ہے تے جیرا انہاں دے مطابق ہو سی وہی قابل قدر ہو سی ٹھیک ہے اللہ جی فرمایا وَجَا مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ دوڑ دوڑا بندہ آیا اللہ پاکا اگلا سوال سن اللہ پاکا او دا نا کے آئی توجہ او دا نا کے آئی اللہ فرمایا بندے ہو میں نا کونوں نہیں دس دا کیوں اللہ نا نال تا پہچان ہوں دی نا نال تعارف ہوں ہے اللہ فرمایا وہ توڑے ہاں نا نال تعارف ہوں ہے توڑے ہاں نا چل دے اساڑے ہاں نا نہیں اساڑے ہاں کم چل دے او بندہ کم کیوں جیا کر رہے ہیں اسانو ناوا نال پیار نہیں ہوندہ بندے دی اداوا نال پیار او دی ادا ایڈی پسند آئی کہ او دے ٹرن تے بھجن نہیں اللہ قرآن چبرا ہے اللہ اے ہوندے نے ولی فرمایا جس وقت دوڑا دوڑا آیا آندھی قوم والنو آکھا یا قوم اور میری قوم والو اتبعوا المرسلین اے جو اللہ دے برگزیدہ تے مقرب رسول کھلن تو آنے سامنے
کیوں نہ منے دے انہاں دی گل منو کیوں نہ منے دے انہاں کوئی پیسے منگیں تواڈے کول کوئی ووٹ منگیں تواڈے کول کوئی نظرانے منگیں تواڈے کول کوئی چندے منگیں تواڈے کول کوئی کسی چیز دا سوال کیتا ہے تواڈے کول ملا یسألکم اجرا او کچھ بھی نہیں منگدے تواڈے کول اللہ دے نیک بندے اوہی ہوندے نے جڑے لوگاں کو ذاتی سوال نہ کرن جداں بھی گل کرین دین دی گل کرن فرمایا تواڈے کول نہ کوئی مطالبہ نہیں کیتا تے منو نہ دی گل اگلی گل وہم محتدون تے ہم نے بھی ایا ہدایت یافتہ لوگ ہدایت بھی انہیاں کولے جیرے کچھ نہیں منگ دے پتہ نہیں آپ کو سمجھ آئی کہ نہیں ہدایت والی چیز انہی کے پاس ہے جیرے نہ شارویاں منگ دے نہ بارویاں نہ تیرویاں نہ باوی رجب دے کوئی کنڈے نہ اگے پچھے کوئی کولگ نہ جمراتا نہ چیلم نہ برسیاں نہ پتہ نہیں کیا کیا بلا جیرے کچھ نہیں منگ دے جیرے آدھن یار اس نو مان لو بس اسانو اسے دی لو ہے ایک ہیں گولے آج الحمدللہ صادر جماعت دے اکابرین نے اسانو اے الحمدللہ لائن دے چلایا اور آج اسالی جماعت دے کول اللہ دا قرآن بھی ہے محمد دا فرمان بھی ہے یہ رہے نا کہ نہیں کیا مطالبہ کیتا توارے کول بھئی شارمی سارے گھر آن دیتی کرو حضرت صاحب تشریف فرمائیں حضرت صاحب موجود ہیں کہیں کیتا مطالبہ کوئی نہیں کر دے تے دوجے پاسے مطالبے ہوندن کی نہیں ہوندے ہاں فرمایا من لا یسألکم اجرا اے ان اللہ دی ولی دی تعلیم ہے اللہ دا ولی اپنی قوم نو تعلیم دے رہا ہے کہ لوگو انہاں دی گل منو جیرے تواڈے کول نہ ووٹ منگ دین نہ نوٹ منگ دین جداں وی تانوں گل سنین دین تے کہندی اللہ دی تے اللہ دے نبی دی گل سنیں نعرہ تکبیر اللہ شان رسالت زندہ باد صحابہ زندہ باد وکیل صحابہ علامہ طاولہ بندیالوی زندہ باد وکیل سیدنا امیر معاویہ زندہ باد حضرت صاحب تشریف لا چکے ہیں جی میں اپنی بات کو یہیں پہ سمیٹتا ہوں بس آپ جو میں نے پیغام آپ کو دیے ہے وہ آپ ذہن میں رکھیے گا کل سمجھ آئیے تو انہوں اساں اللہ دے ولیاں نو مندے بھی ہیں لیکن ولی کہرے جیرے قرآن دس ہے انہاں رہے تے موضوع جرہ میرے ذمہ آئی کہ ولیاں دی تعلیم کیا ہے تو ولیاں دی تعلیم تو انہوں میں دسیے اتبعوا من لا یسلو اتبعوا المرسلین اتبعوا من لا یسلکم اجرا وہم محتدون او دنیاوی مطالبے نہیں کریں دے ہوندے جداں بھی اللہ دے ولی تو دعوت دے سن اللہ دی دعوت دے سن اللہ دے نبی دی دعوت دے سن بات سمجھ آئی آپ کو ولی جب بھی آپ کو تعلیم دیں گے وہ اللہ کی طرف بلائیں گے اللہ کے رسول کی طرف بلائیں گے میرے ذمہ جیرا موضوع آئی اس نو میں ہلکا جا ٹچ کر چھوڑا ہے بھئی ولیاں دی تعلیم کیا ہے باقی حضرت صاحب تشریف فرمائیں انشاءاللہ تفصیلی اور مفصل گفتگو ان کی ہوگی اللہ پاک میرے ٹوٹے